النور ہے تے میرا رب کی فرماندن ہے، فرمایا کل اطیعوا اللہ و اطیعوا الرسول فإن تولوا فإنما علیہ ما حمل وعلیکم ما حملتم وإن تطیعوه تهتدوا وما علی الرسول الا البلاغ المبین۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے تسی اعلان فرما دیو، اے دنیا جہان دیو لوگو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ تے اگو کی فرمایا؟ فرمایا فَإِن تَوَلَّوْا، اگر تسی اس گل تو پھر گئے، اللہ دی اطاعت تو تسی پھر گئے، رسول اللہ علیہ السلام دی اطاعت تو پھر گئے، فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ، تے تساں پھر کے میرے نبی دا کچھ نہیں بگاڑنا، تساں اس دین تو پھر کے میری تے میرے نبی دی مخالفت کر کے نہ میرا کچھ بگاڑنا ہے، نہ میرے رسول دا کچھ بگاڑنا ہے، اور نہ اپنے بوجھ دا جواب دینا ہے، اپنی ذمہ داری دا جواب دینا ہے، تساں اپنی ذمہ داری دا جواب دینا ہے۔ ہاں اگلی گل سن لو، وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا، اگر تسی میرے پیغمبر دی اطاعت کرو گے، اللہ دی او دے رسول دی تسی اطاعت کرو گے، تَهْتَدُوا تے تسی ہدایت پا جاؤ گے۔ ایدہ مفہوم میں برعکس کی بنیا، مفہوم میں مخالف کی بنیا؟ اگر تسی اللہ تے او دے رسول دی اطاعت نہیں کرو گے تے ہدایت یافتہ ہو سکتے نہیں، تسی گمراہ ہو جاؤ گے۔ ہدایت یافتہ ہو تو ہی بنو گے جدو میری تے میرے پیغمبر دی صحیح معنی دے اندر یہ اطاعت کرو گے۔ اور جڑا فرمان رسول ہے علیہ السلام بڑا مشہور ہے، نبی علیہ السلام نے کی فرمایا؟ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔